رحمت الله وارګ خپل خار دے مدینہ منوره کې می سردار دے دا آدم قدم دګ د پزمکارو خلق ورته د خوزلګي قرار دے دا آدم قدم دګ د پزمکارو خلق ورته د خوزلګي قرار دے نظر کتا دا حیا نکل جانان دے و جانان دے و جانان دے و جانان دے مخا مخروزہ کی حاشمی تاجدار دے شن گنبد منارو تلگ نظر کرا زلی دنگی پخوا کی شن مینار دے شن گنبد منارو تلگ نظر کرا زلی دنگی پخوا کی شن مینار دے چرا کاغذ منازان تا اثر دیر دے چرا کاغذ منازان تا اثر دیر دے دا جنگلی دی منور دیر آثار دے مدینہ منور دار الشفا دا اغی دن کی پکے حد بیمار دے ہو مدینہ منور دار الشفا دا مدینہ منور دار الشفا دا مدینہ منور دار الشفا دا رغیتن کی پکے ہر رغیتن کی پکے ہر دل بیمار دے زار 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 مدینہ منور دار الشفا دا مدینہ منور دار الشفا دا رغیتن کی پکے حد بیمار دے لگ سیفی لطیف اللہ تنظر اوکلا لگ سیفی لطیف اللہ تنظر اوکلا لگ سیفی لطیف اللہ تنظر اوکلا دا نظر پتا مانس پا انتظار دے ہو لگ سیفی لطیف اللہ تنظر اوکلا دا نظر پتا مانس پا انتظار دے دا نظر پتا مانس پا انتظار دے